ایسے بد عقیدہ اور ایسے برے نظریات والے بندے دی گفتگو سننا بھی رب کعبہ دی قسم سیدھا سیدھا ایمان تے ڈاکا ہے۔ اور دوسری خبر پھیلی ہے جی ذاکر نائک آ رہے ہیں پاکستان دی سرزمین دے اتے جڑا علم دا منبع ہے تو بہت علم ہے انہیں بڑے لوگ ہزاراں دے حساب دے نال لکھاں دے حساب دے نال مسلمان کیتے ہیں۔ عقیدہ دا کی ہے عالم بڑا ہوئے گا علم بالکل بڑا ہوئے گا مسلمان کو نے بڑے کیتے ہیں لکھاں ہزاراں دے حساب نال کیتے ہوں گے جی تاریخ کے اندر موجود نے اسی مان لے ہے انہوں کسی نے سوال کیتا کہ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ اور جڑی یزید دے درمیان جنگ ہوئی ہے توڑا کے بارے کی خیال ہے انہیں پتہ کیا کیا سجے انہیں کیا دو شہزادیاں دی جان سے سارے جو استغفر اللہ یزید نو بھی انہیں شہزادہ آکھے ہے شہزادہ دا مطلب ہے امیر المومنین بھی کہو تے رضی اللہ تعالی عنہ بھی اس بدبخت نو کہو اے ذاکر نلائق دے دمرے جے انہیں آکھا کہ دو شہزادیاں دی جان سی ایمانداری نال دسیا جے کہ جس امام حسن اور امام حسین کریم آقا علیہ السلام نے اپنے مبارک کندھیاں تے بٹھا کے امام حسن اور حسین دے مبارک قدم اپنے سینے دے نال لائے جس سینے نو اللہ علم نشرح دا سینہ کہتا ہے کریم آقا علیہ السلام نے جس امام حسن حسین دی خاطر مسجد نبوی دی کچی زمین تے جدو ننے ننے قدمہ دے نال چل دے آگے کیا امام حسن حسین جدو چل دے مسجد نبوی دے سین وچ ڈگے کریم آقا خطبہ ارشاد فرما رہے سن امام حسن حسین نو ڈگ دیاں بیک کے حضور نے خطبہ چھوڑ دیتا جا کے شہزادے نو پکڑ کے سینے دے نال آ لیا اور جنہاں شہزادیاں دی خاطر خطبہ چھوڑے ہیں جنہوں اپنے قدیاں تے بٹھا کے علم نشرح دے سینے دے نال جنہوں نے قدم لائے نے اور جنہوں بار بار ایک بار نہیں اپنی زبان انہوں دے منہ دے وچ ڈال کے زبان چسائیے او تے شہزادہ ہوئے تے نال یزید نو شہزادہ کہنے والا اس صحیح العقیدہ بندہ ہو سکتا ہے کدے بھی نہیں ہو سکتا ہے گل میری یاد رکھیا جے ڈنکے دی چوٹ تے گل کرنی ہے تے الحمدللہ گج وج کے کرنی ہے علم مننا کہ تو کوئی علم بڑا ہوئے گا اے بھی مننا کہ انہیں بڑے مسلمان کیتے ہوں گے اس بدبخت دا عقیدہ تے ویکھو نظریات تے ویکھو میرے آقا دے بارے تے میرے آقا دے گھر والے دے بارے او دا اپنا عقیدہ کیسا ہے او دے نظریات کیسے ہیں اساں پھر او دے علم کی کرنا ہے علم تے شیطان دے کول بھی بڑا سی چپے چپے تے انہیں سجدے کیتے سارے عبادت گزار بھی بڑا سی پر دل وچ جدو غرور تکبر اور اللہ دے پیارے پیغمبر حضرت آدم علیہ السلام نے جدو نے اپنے تو کم تری اپنے جیسا کیا ہے اللہ دی ذات نے قیامت تک لعنت دا توق دے گلے دے اندر ڈال دیتا انہوں جنت تو نکال دیتا کہ جا قیامت تک ان میں عبرت دا نشان بنا دینا ہے کیونکہ تو میرے بنائے نبی اپنے تو حقیر جان گئے ایسے بد عقیدہ علماء دی گفتگو نہ سنیا کرو پہلے تے ساڑھے پہلے کچھ ہیں عمل تے اسی اگے انہیں نہیں کر سکے کہ اسی اپنے خدا کو راضی کر سکیے تے الٹ انہوں دے پاک بندیاں دا بغض بھی دل میں چپا لئیے انہوں دے حقیر علم سن کے انہوں دے بارے سے اپنے دلہ وچ حسد بغض پیدا کر لئیے اور انہوں دی شان اپنے تو بھی کم تر یا معاذ اللہ اپنے جیسی تسلیم کر لئیے تے پھر اسی ایمان تو بھی حق ہو بیٹھا پھر ساڑھی دنیا بھی برباد ہے ساڑھی آخرت بھی برباد ہو جائے